إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تعریفات دے بعد تمام قسم دی حمد و ثنا ہر قسم دی عبادات دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انتہائی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات، آج دا اے پروگرام عظیم الشان فقید المثال جو کہ اپنی کامیابی اور کامرانی طرف بڑی تیزی دے نال رواں دواں میرے تو قبل الحمدللہ تلاوت قرآن پاک تو بعد قاری محمد اسماعیل صاحب دی ماشاءاللہ قرآن پاک دی تلاوت اور انج محسوس ہو رہا سی جویں حرم دے اندر تلاوت ہو رہی ہے، اور پھر بچیاں دیاں تقریراں اور باطل مذہب چھوڑ کے مسلک حق اہل حدیث قبول کرنے والے سابق گلوکار، گانے گان والے، ساز بجان والے، مداح رسول عربی، شاعر توحید و سنت مولانا غلام رسول تبانی صاحب، اللہ انہاں نوں مسلک حق دے اتے استقامت عطا فرمائے، اور اللہ غیب دے وچوں انہاں دیاں پریشانیاں دور کر کے اللہ انہاں واسطے اپنی رحمت دے دروازے کھول دے وے۔ یہ قدرتی گل ہے، کو اللہ والوں معاملہ ہے،
پچھلے پروگرام کے اندر ہی میں خطبہ شروع کیتا ہے تو لائٹ بند ہو گئی، اج بھی خطبہ شروع کیتا ہے تو لائٹ بند ہو گئی ہے۔ انج لگتا ہے یا وہ وابڈا نے میرا مخالف بیٹھا ہے، پتہ نہیں کہ جدو میرا خطبہ شروع ہوتا لائٹ بند کروا دیں نے۔ بہرحال دعا کرو اللہ پاک سب نو ہدایت نصیب فرمائے۔ تسی دیکھ رہے ہو ساری جماعت دے ناموار ممتاز عالم دین، میری مراد مجاہد اسلام، مجاہد انتق، عالم باعمل حضرت مولانا قاری محی الدین کنگن پوری صاحب، جو کہ الحمدللہ اسٹیج تے تشریف فرمان ہے، اور انہاں دے نال نہ چلاؤ بند ہو جانا جی۔ مصنف کتب و کثیرہ حضرت علامہ پروفیسر ابراہیم خادم قصوری رحمت اللہ علیہ، انہاں دے چھوٹے بھائی حضرت مولانا عبدالرشید خادم قصوری صاحب الحمدللہ وہ بھی تشریف فرمان ہے، اور میرے بعد مناظر اسلام مسلک حق دے عظیم ترجمان حضرت مولانا محمد عبداللہ نصار صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمان ہے۔ انہاں دا خطاب ہون والا، اور آخر دے اندر شیر ربانی مبلغ اسلام حضرت مولانا محمد آصف ربانی صاحب ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث ضلع لاہور، انشاءاللہ انہاں دا خطاب ہون والا ہے۔ حضرات، میرے ذمہ برادرم عزیزم پروانہ شہدائے اہل حدیث حضرت حافظ انعام الرحمن محمدی صاحب نے، اور محترم پیکر اخلاص حافظ محمد امجد صاحب نے مضمون لگایا جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ انشاءاللہ میں اپنے وقت کے اندر چند باتاں تواڈے گوش گزار کرانگا۔ دعا اے کرو اللہ سن سنا کے سانو عمل دی توفیق عطا فرمائے۔ دنیا جہان دے اندر بڑے بڑے آلہ، بڑے بڑے عرفہ، بڑے بڑے بلند و بالا اللہ رب العالمین نے نبیانو اس کائنات دے اندر مبعوث فرمایا ہے، لیکن تمام نبیان وچوں اللہ نے جو مقام، جو مرتبہ میرے مصطفیٰ نو عطا کیتا ہے، وہ تمام نبیان بھی اللہ نے عطا نہیں فرمایا، اور آپ ہر لحاظ نال افضل نے، نبوت دے لحاظ نال افضل نے، معجزات دے لحاظ نال افضل نے، اخلاق دے لحاظ نال افضل نے، کردار دے لحاظ نال افضل نے، گفتار دے لحاظ نال آپ افضل نے، خطابت دے لحاظ نال آپ افضل نے، امامت دے لحاظ نال آپ افضل نے، لباس دے حوالے نال آپ افضل نے، کھانا پین دے معاملے آپ افضل نے، جویں شریعت دے اندر ہر معاملے دے اندر
میرے مصطفیٰ افضل نے اسی طرح حسن دے لحاظ نال خوبصورتی دے لحاظ نال بھی اللہ نے میرے مصطفیٰ نو سارے نبیاں نالو افضل بھی بنایا تے اعلیٰ بھی بنا دیتا ہے. آپ افضل بن کے آئے نے. جی ایکو بند کر دو, میرا مزاج نہیں. بالکل ایک آواز کرو, آواز تھوڑی کھول کے ایکو بالکل بند کر دو, بیس فل بند کر دو, ٹربل فل کھول کے آواز سیٹ کرو. ہر لحاظ نال آپ افضل نے, اور کس قدر افضل نے. تے نالے حسن دے لحاظ نال آپ افضل کیوں نہ ہوندے؟ اللہ میرے مصطفیٰ نو بنا رہا تے نال اللہ 5 قسماں کھا رہا ہوئے. بولو کنیاں؟ جلسے میں آیا میری شرم ہے کہ مسجد ہی اپنے آپ. دھیان کر, میرا پتر رب دے گھر چ بیٹھا تو کوئی پارک چ نہیں بیٹھا. صحابہ دے مسجد والا آتے سن تو انہوں نے بے ہوش ہو جاتے سن, جسم چ لرزہ تاری شروع ہو جاتا ہے. تو مسیطے آ کے ایک دوجے کرنے جگتا کرنے ہیں. ایڈے بھی مولوی انہوں نے نہ سمجھا کرو. 5 قسم اللہ اٹھا رہے نے میرے مصطفیٰ نو بنا کے. حالانکہ میرا ایمان اور میرا مسلک ہے اللہ اونج بھی گل کرن تے اللہ دی ہر گل سچی ہے. جہاں ایمان ہے اللہ نو سچا مان دے, بولو اللہ دی ہر گل. اجے سارے نہیں بولے, بچے نہ بولن, اب وڈے بولو ذرا. اللہ دی ہر گل سچی ہے. پھر اللہ ایک قسم خان تاں بھی سچی ہے, 2 باری کہن تاں بھی سچی ہے. یہ تے اللہ 5 قسم اٹھا کے کہہ رہا ہے کہ لوگوں میں انسان نو جویں بنایا انج کائنات دے اندر میں کوئی شے بھی نہیں بنائی. اللہ کہہ رہے ہیں. دیکھیے ذرا اللہ دے قرآن دی دعوت غور کرنا ذرا. اعلان خدا بندی کی ہے, آواز ہوندی ہے, مولا فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم. اجے بھی نہیں جے بولے, جنوں اے ایمان ہے, یقین ہے کہ ساڈا اللہ ہر چیز تو پا کے او محبت نہ کہہ دے سبحان اللہ. تے جہاں اے دل کردا ہے کہ ایک بار سبحان اللہ کہیے, اللہ جنت دے اندر کھجوراں دا درخت لا دین, تازیہ کھجوراں دا, او میرے نال محبت دے نال ذرا بولو, پیار محبت نال ذرا سبحان اللہ کیا جے سنیے ذرا. آواز ہوندی ہے, مولا فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم. دیکھو ماشاءاللہ پتہ لگا واقعی تو درخت لوان آئے ہو. پہلو تو انج لگتا ہے جی میں تو لگے بھی پٹوان آئے ہو ہے. ہوں پتہ لگا ماشاءاللہ باز آؤ کو. اللہ تہاڈا بیانہ قبول کرے, تہاڈا بولنا قبول کرے. بلکہ میری دعا ہے یا اللہ یہ جنی دیر تیرے گھر چ سبحان اللہ کہندے رہن, اللہ تو رحمت دے دروازے کھولدا جا, اللہ جنت دے دروازے کھولدا جا. سنو ذرا آواز ہوندی ہے, مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم. ماشاءاللہ سنو ذرا اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. ترجمہ سن لو ذرا. اللہ فرمان دینے والتین, اللہ فرمان دینے مینو والتین دی قسم ہے, والزیتون مینو زیتون دی قسم ہے, وطور سینین مینو طور سینا پہاڑاں دی قسم ہے, وہذا البلد الامین
اللہ فرماندے نے مینوں مکے شہر امن والے دی قسم ہے، عرشہ والے تین دی سمجھ آ گئی ہے، اللہ زیتون دی قسم کھادی سمجھ آ گئی ہے، اللہ تور سینا پہاڑاں دی قسم کھادی ہے، اللہ او دی بھی سمجھ آ گئی ہے۔ اے عرشہ والے ربا آ جڑی تو اگے مکے دی قسم کھادی ہے، اللہ شہر تے اور بھی بڑے میں، اللہ تو کسے اور شہر دی قسم نہیں کھادی، اللہ کسے اور ملک دی قسم نہیں کھادی، اللہ الہ آباد بھی شہر بڑا اللہ ہے، اللہ کھڑیاں شہر بھی بڑا اللہ ہے، اللہ قصور شہر بھی بڑا اللہ ہے، اللہ لاہور شہر بھی بڑا اللہ ہے، اللہ اکاڑا بھی بہترین شہر ہے، پر اللہ تو مکے دی قسم کیوں کھادی ہے؟ اللہ فرماندے نے او شام کوڑ والے ہو میں تا مکے دی قسم کھادی ہے، او شام کوڑ والے ہو جے ایمان تازہ ہویا تے سبحان اللہ کہہ دے آجے، گل پہلو سن لے آجے، اللہ فرماندے نے میں تا مکے دی قسم کھادی ہے، اینا گلیاں دے اندر میرے نبی دے پیراں دیاں تلیاں لگیاں نے، اینا گلیاں دے اندر میرے نبی دے پیراں دیاں تلیاں لگیاں نے، تائی امام شافی رحمت اللہ علیہ جدوں مکے دے اندر جاندے مدینے دے اندر جاندے جدوں گلیاں سامنے ہوندیا تے پیراں تو جوتی اتار دے اندے، پوچھنا امام صاحب کی گل ہے، کہنا مینوں شرم ہوندی ہے اونا گلیاں دے اندر جوتی پا کے جاواں جنہ گلیاں دے اندر میرے محمد ننگی پیری پھر دے رہے نے، جنہ گلیاں دے اندر پیغمبر دیاں تلیاں لگیاں نے، چار قسم رب نے کھادیاں نے، اگے پنجویں قسم اللہ کھاندے نے، فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ قسم اٹھا رہے نے میرے محبوب میں تینوں بڑا سونا بنایا، میں تیری امت نو بڑا سونا بنایا، حضرات میرے آقا خوبصورت بن کے آئے نے، قرآن دا ایک اور مقام سنی آجے، اللہ فرماندے نے یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ فرماندے نے میں اپنے نبی نو شاہد بنایا، میں مبشر بنایا، میں نذیر بنایا، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، میں اپنے نبی نو داعین اللہ بنا کے بھیجیا، اسلام دا دائی بنا کے بھیجیا، میں اپنے پیغمبر نو اپنا دائی بنا کے بھیجیا، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، تے آگے فرمایا وَسِرَاجًا مُنِيرًا، میں سے چمکدا سراج بنا کے بھیجیا، میں سب نالو سونا بنا کے بھیجیا، اور ترجمہ میرے یزدانی شہید نے کرنا، ان آتانو پڑھ کے تے آکھنا میرا نبی کون ہے، میں صدقے سونا مکھڑا، پھر کہہ دیو اچھی کہہ دیو سبحان اللہ، میں صدقے سونا مکھڑا، جاگ دیکھنے دا پکھڑا، دیکھاں تو کٹ جائے دکھڑا، ہوئے ہرا دل سکھڑا، ٹھار جان اکھیاں میریاں، جو سفنے آنے کیریاں، کوئی چہرے نو تلوار کے، کوئی بدر دا لشکار کے، کوئی بجلی دا چمکار کے، میں چند کواں انصاف نہیں، چند داتے چہرائی صاف نہیں، چند پکھے آپ دید دا، پاجلا کے آوے عید دا، ایتے یوسفان دیوان نہیں، کوئی اچھی لیندہ سا نہیں، اٹھ جا کے حبشی بلال نو، جس ڈٹھائی آمینہ دلال نو، آقا فرمان دینے بلال جی سونیا، فرمایا کلمہ ہولی پڑھ لے، کافر تیرے تے ظلم کر رہے ہیں،
تیرے جسم دے تھلے کولے نے تے بلال مسکرا کے اندے نے سونے جسم دے تھلے کولے نے اکھاں دے سامنے وضحا دا چہرہ نظر آ رہا ہے سونے اللہ دی قسم ہے مینوں کولیاں دی کوئی پرواہ نہیں مینوں کوئی انہاں دے ظلم دی پرواہ نہیں مینوں او چہرہ نظر آ رہا جدے بارے اللہ فرماندے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ آقا علیہ السلام آئے دنیا تے آئے تے آقا فرمان دے لے میں تینہ چیزاں نال دنیا تے آیا بولو کنیا اچھی بولو گونگے نہ بولو زبانہ والے بولو کنیا تینہ چیزاں نال دنیا تے آیا پہلی چیز آپ فرمان دے لے میں اپنے باپ ابراہیم دی دعا بن کے آیا یار او دا حسن دے کیا کہنے جیڑا دعا بھی بن کے آیا تے نبی ابراہیم دی بن کے آیا جیدی لڑی وچوں رب نے 80,000 نبی پیدا فرما دیتے تے جیدے بیٹے دی لڑی وچوں رب نے 1.25 لاکھ نبیاں دا سردار پیدا کر دیتا تین چیزاں پہلی چیز حضرت ابراہیم دی دعا بن کے قرآن کہیں دے اللہ فرمان دے لیں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ خلیل میرا کر بیت اللہ بنا دیو حکم میرے رب نے دے دیتا ہے حضرت محی الدین کنگن پوری صاحب گل سنے آجے میری جماعت عظیم لیڈر تے خطیب بیٹھے انہیں میں اولا دی موجودگی دے اندر ادنا جا نوکر تے طالب علم سبق سنا رہے ہیں اپنی اصلاح واسے سننے آجے ذرا حضرت ابراہیم علیہ السلام نے حکم ہویا میرا کر بیت اللہ بناؤ آج بیت اللہ دیاں تمیرہ مکمل ہویاں حضرت خلیل ایک دعا کر دے اے میرے رب جی میں حق ادا ہونا چاہیے دم نہیں ہویا پر اللہ سے ایک دعا کم کرنے دعا کی تھی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم انج کرو اللہ ساڑی امینتا قبول فرما اللہ جیوے دی امینتا کوئی قبول فرما اللہ فرمان دے لیا میرے خلیل تیری امینتا قبول ہو گئی انہیں انج کر دوستی دا حق کے وے تو مزدوریاں کی تھی ہم نے تے میں تینوں کو جی انعام دینا چاہنا تو میرا کار بنایا میرے مزدوری دینی ہے اے عرشہ والے ربا کی انعام دے گا کی مزدوریاں دے گا اور شام کوڑ والے ذرا توجہ میرے وال کرے آجے اللہ فرمان دینے خلیل جو میں کہندہ گیا تو من دا جا ان دوستی دا حق وے تو ہاتھ چوکے منگ دا جا میں عطا کر دا جاواں گا عرشہ والے ربا جے تو دینا چاہیے تو میرے وال بیگ اللہ فرمان خلیل فرمان دینے اللہ جے تو دینا چاہنا تے انج کر اللہ میں دنیا دے جاہو جلال نہیں منگ دا میں دنیا دا پلاٹ نہیں منگ دا میں تیرے کو کوئی جہاز کوئی گڈی نہیں منگ دا خلیل منگ کی منگ لے اللہ جے تو دینا ہی چاہنا تو میں دعا کر رہا ہوں اللہ مسجد میں بنا دیتی ہے اللہ ایدہ خطیب تو عطا کر دے سانو کوئی کو منگا لیا نال دا پلاٹ لے دے فلانی چیز لے دے خلیل تو منگ سونے اپنا حبیب دے دے اپنا حبیب دے دے حضرت خلیل نے دعا کی تھی اللہ فرمان دے کیویں دا خطیب چاہیے ہے یا اللہ اپنے گھر تو ہی حساب لا لا تو انہوں گل دی سمجھ نہیں آئی
ایڈا وڈا شیر آوے ہیں سچ ایتھے آؤ جو میرے کول ایتھے آ جاؤ نعرہ تکبیر جڑا ماندا بولے جڑا رب نو ماندا سجا چوکے بولے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا بولو بولو حاجت روا مشکل کشا عظمت مصطفیٰ مقام مصطفیٰ مناظر اسلام مولانا محمد عبداللہ نصار صاحب حضرت مولانا محی الدین کنگن پوری صاحب مولانا عبدالرشید خادم قصوری صاحب حضرت مولانا میں میرے بڑی چپ کر گئے ہونا سنیے ذرا توجہ کرنا ذرا کہ ویدہ خطیب چاہیے دے اللہ پر گھر تو صاحب لال ہے جی میں تیرا گھر اچھا ہے اللہ خطیب ہی اچھا ہی چاہیے ہے سنیے ذرا کہ ویدہ چاہیے دے الفاظ اللہ نے انہیں پسند آئے رب نے قرآن بنا کے میرے محمد سینے تے نازل فرما دیتا قرآن کہہ سنیے ذرا آواز ہوندی ہے مولا فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم اصل و خلیل مانگ رہے ہیں اللہ فرمان دے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اے عرشہ والے ربا انج کرنا انہاں دے وچ ایک رسول بھیج دے فرمایا آ گیا ڈیوٹی کی ہے فرمایا یتلو علیہم آیاتک اللہ او نبی بھیجی جڑا قرآن پڑھ پڑھ کے سناوے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ حکمت نائی دیا گلہ دسے وَيُزَكِّيهِمْ انہاں دا تزکیہ کرے انَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اے خلیل جیویں تا تو منگیا اویں دا دیاں گا اللہ نے جواب دیتا ہے پہلا پارہ چوتھے پارے اندر فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ میں مومنات سم کی تجوید منگیا اوید نمبر 2 آقا فرمان دینے میں اپنے پائی عیسیٰ نبی دی بشار بن کے آیا حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم بنی اسرائیل گئے میں وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقٌ لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِالرَّسُولِ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ وَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ حضرت ابراہیم حضرت عیسیٰ علیہ السلام نے کہا میں اللہ دا نبی بن کے آیا ایک نبی دا مبشر بن کے آیا میرے بعد ایک نبی ہونگے جنہ دا زمین تے نام محمد ہوئے گا آسمان تے نام احمد ہوئے گا میرے آقا علیہ السلام 2 چیزاں بیان کی تیاں اور میں تیجی چیز اگے بیان کرنے لگا حضرت بابا جی عبدالمطلب نو پتا چلے آکے لونڈی دس دی کہ اللہ نے پترہ دیتا ہے دوڑے دوڑے آئے نے پوچھیا کدے کر پتر ہویا فرمایا جدے باپ نے یاد کر کر کے روم دے ہو عبداللہ دے کر بیٹا ہویا خوشیاں ود گئیاں اکھاں دی انسو سکھ گئے اج رب نے خوشیاں والا بچہ دیتا کر آئے نے تے آکے ہم دینے آمینہ مبارک ہوئے میں نو پتا چلے اللہ نے گود ہری کر دیتی ہے حضرت آمینہ بھی اج انسو سکھ گئے نے فرمان دینے بیٹا جس دندہ میرا پتر عبداللہ فوت ہویا تیری اکھاں دی انسو نہیں سکے تے اماں جی مسکرا کے فرمان دیا نے اللہ نے پتر ایڈا سونا دیتا ہے او دا چہرہ ویکھیا اللہ نے سارے دکھ دور کر دیتے نے دکھیاں دے دکھ ٹلے موسم
آیا اے بہار دا آمینہ دا چن چڑیا دن سوموار دا دیکھو او مینوں رہن دیو میرے کھبے بھی شیر تے میرے سجے بھی شیر ایک شیر ہے ادھر میرے وال ویکھو ایک گجراں والے دا شیر ہے تے ایک لاہور دا شیر ہے اللہ انہاں دی عمر جو برکت فرمائے اچھی کہہ دیو آمین اے اچھی کہہ دیو انہاں نوجواناں انہاں علماء دے نال اسلام پھیل رہے ہیں کریا کریا دین دی اشاعت ہو رہی ہے اللہ مولانا محمد عبداللہ نثار صاحب انہاں دی عمر جو برکت فرمائے حضرت قاری محمد آصف ربانی صاحب اللہ انہاں دی عمر جو برکت فرمائے ذرا ایک بار اچھی کہو آمین آئیے ذرا میں اور گل مختصر کرا سنیے ذرا فرمایا بیٹا ہویا جی فرمایا او دا چہرہ ویکھیا رب نے سارے دکھ دور کر دیتے ہیں ان ادھر میرے حال دھیان کرو ادھر میرے حال ان شیر دوویں آ گئے نے تے میرے حال دھیان کرو تاکہ میں گل مختصر کر کے سناواں غور کرنا ذرا فرمایا لیا نا بچہ حضرت امی جی آمینہ گئیاں نے جا کے میرے آقا علیہ السلام نو لے کے آئی ادھر میرے وال ویکھے نا تے بابا جی عبدالمطلب نے جدو چہرہ ویکھیا تے فرماندے نے ادا نام کی رکھنا تے امی جی آمینہ فرماندی یعنی آقا کیسے نا میں خواب بن کے آیا اما جی فرماندی نے اج عشق میں مادر دے اندر سن پیغمبر کئی واری ستیا ہویا خواب دے اندر بی بی آمینہ نو اے سبق پڑھایا گیا سی قدرتی اے بی بی بتایا گیا سی نی آمینہ تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی نام اے دا تو سونا محمد ہی رکھی حضرات اماں جی فرماندیا نے اجے تہاڈا پوترا آیا نہیں مینوں اشارہ کر دیتا گیا جدو آوے تے ایدا نام رکھنا محمد محمد صلی اللہ علیہ وسلم اج بابا جی نو پتر دے دکھ بھول گیا نے آمینہ دے لال دا چہرہ ویکھیا اور شام کوٹیو گل سن والی جے بابے عبدالمطلب نو اینیاں خوشیاں اینے چانے بابا جی عبدالمطلب نے انج کر کے پوری برادری دی دعوت کر لئیے اپنے بھی آگے بیگانے بھی آگے انج دسترخوان لگے دے سارے کھانا کھا رہے نے کھانا کھان دے بعد بابے دے کولا جم دے نے آندے نے بابا جی اج کھانے دا ایڈا وسیع انتظام ہے ایڈا مقصد کی ہے کھانا کو آندہ فرمایا اللہ نے منو پوترا دے دیتا ہے آندے نے بڑی خوشیت ہم دے نے محمد دے چاچے دے بابے تے تائے آقا 7 دن دے ہوئے دے دعوت تے آئے دے دعوت تے کٹھے ہو کے بہندے نے سارے نبی جی دے دادم کہندے نے سارے تے کی آندے نے جو عبداللہ دی بن کر ادھر میرے وال تو جو عبداللہ دی بن کر نہ شامی آیا کی نام بچے در خیار رکھایا تے دادے نے سنیا تے اگوں سنایا میں اس دا ناجے محمد ٹکایا صلی اللہ علیہ وسلم محمد جا سنیا تے پہ گئے پکارے نبی جی دے دادا نکندے نے سارے ساڑھے نزدیک نا اوکا جی آئے محمد اینا انوکا جی آئے تے بابا جی ہم نے رہے اور دادے نے سنیا تے اندر صدائے نبی جی نو چک کے تے باہر لے آئے تے آکے ہم نے او سردار و ذرا اکاں تے چکو میرے بچڑے دا مکھڑا تے تکو جنہوں تک تک نہیں رج دیا میری اکاں میں او دا نام محمد نہ رکھا تے کی نہ رکھا اور میں شام کوڑ والو جڑا آخری شیر دا مصرہ تو انو
सुनाना मैं बार पहले सब तो लैके आखिरी सब तक वेखना किदे दिल दे अंदर आमिना दे लाल दा प्यार है, मेरे नबी दी मुहब्बत है। आप दे सुनो जेड़ा मंद जुमला सुन के दोवें हाथ चुके सुभान अल्लाह कह दिया जे। सुनो पहले हजरत तवज्जो करिया जे। जा हुस्न मुस्तफा दे कीते नजारे कोई गल न कीती ते चुप हो गए सारे। मेरे आका दा चेहरा वेख के आंदे ने वाकई ये जिड्डा सोना एदा ना होना चाहिए मुहम्मद। बोलो बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम। माशाअल्लाह आफद रफात रबानी साहब भी तशरीफ ले आए। लैना लग गई उलमा दी सुनिया जे और बाबा जी दे पूरा को खानदान चला गया। चल दिया अभी भी आमिना खुशी दे अंदर ने। इधर अगे की होया चल दिया दरवाजा खड़किया। मन दा कलबा कौन है जी? दाइयां आईयां ने, आईयां ते चलियां गई। बोलो आईयां ते अल्लाह क्यों? पर मैनू पता है कि मेरे नबी ने किदा दुध पीना। नबी मूसा ने बड़ियां दुध पिलान आईयां सा, पर अल्लाह नू पता सी किदा दुध पिलाना। दाइयां टुर गईयां ते अम्मा रो रही है ते फिर दरवाजा खड़किया ते आ गई है हिलम वाली माई हलीमा सादिया। कह दो ना, कह दो सुभान अल्लाह। मैं तो 2018 च वो घर वेख के आया जिस घर के अंदर मेरे नबी ने मां हलीमा का दुध पीता। मैं तो गलियां भी वेख के आया जिन्होंने गलियां के अंदर मेरे मुहम्मद बकरियां चराते रहे। सुनो अम्मा जी हलीमा आइया आमिना बच्चा होया, फरमाया होया पर बच्चा यतीम है। खामद नूं आंदियां ने बच्चा तो है वे पर यतीम है। कहता चुक ला हो सकता ये प्यार करिए अल्लाह जिंदगी का नक्शा ही बदल दे। चुक लिया सू आई हलीमा लिया बच्चा दे। अम्मा जी आमिना जिस वक्त पहले हलीमा टुरन लगी है ना तो अम्मा जी आवाज दिया ने नी हलीमा इनू समझ यतीम ना छड़ जावी। फिर बोलो ऐ महला बोले बख्शिशपुरे वाला भूतनपुरे वाला कहो सुभान अल्लाह। सामने वाले बोलो ते कहो सुभान अल्लाह और खब्बे वाले वासे भी कहन सुभान अल्लाह। इनू समझ यतीम ना छड़ जावी ए लाल न झोली विचों कढ़ जावी। मेरा पुत्र बड़ा अनमुल्लाई इनू सीने नाल ला लै चुप करके। हजरत हलीमा आईया ने मेरे मुस्तफा नू उठा के लै चलिया ने। इधर मेरे वाल वेखना जरा जदों लैके चलिया ने हजरत कसूरी साहब भी तशरीफ फरमाते वेखना जरा जदों लैके टुरिया ने इंज खावा सवारी ते बैठा ते अम्मा जी हलीमा ने जिवें दूजियां दाइयां लैके जांदियां ने बच्चा कपड़ा विछा के ना ते बच्चा विच रख दियां सीरत निगारा लिखिया इंज बन के मोढे ते पा लैंदियां बच्चा ते लैके टुर पैंदियां। अज हलीमा ने इंज कीता मुस्तफा नू पिछे पा लिया ते ओ सवारी जिहड़ी 2 दिन पहलों टुर के मगरों पहुंचदी सी अज उन्हें टुरना ही छड्ड दिता। बड़ा हलाया खामद कहंदा बच्चा अगे कर। हाँ मेरा मालिक आसमान तो वाल कहंदा वो जिहड़े पहलों खड़दे रहे वो पिछे वाले सन। ये जिहड़ा आया ना क़यामत नूं नबी भी इहदे पिछे होणगे सब तो अगे होएगा। अलम यजिद का यतीमन फआवा अगे करके ना मुहारा मेरे नबी दे हाथ नूं फड़ाइयां बकौल कारी मुहम्मद यासीन बलोच दे वो डैवो बन गई है। उठ के दौड़ पई जदों टुर पई अम्मा जी हलीमा दी सवारी जा रही ते जेड़ियां दाइयां गईयां ने पिछे उन्हें धूड़ा उड़दियां वेखियां ते आंदियां ने पिछे कौन है? उन्हें आख्या जेड़ी पिछे वे वो दी सवारी इन्ने। बोलो इन्ने क्यों भाई यार इन्ने जोगी नहीं। हली अम्मा जी कोल आईयां ते वेख कहंदे हाँ हलीमा ही है
हली भाई है, सवारी भी वही है। ते आंदिया ने हलीमा और सोना साडे पीर दी शान, साडे मुर्शद दी शान सुन रहा। आंदिया ने हलीमा की गल है, सवारी बदल लई आ। ते अम्मा जी फरमांदिया ने सवारी ओही है, अज अल्लाह ने सवार बदल दिता है, अज सवार बदल दिता। ते आंदे ने सानू दस नी हलीमा डाची क्यों नहीं रोके दी। भाई नामोर मान बार बार करे, शेर ज्यादा सुनाया जा, सुनो जरा। सानू दस नी हलीमा डाची क्यों नहीं रोक दी, जिवें जिवें रोकने आ जांदी पैर चुक दी। केड़ी शह साडे तो लुकाई जानी है, कानू इन्नी तेज डाची नू दौड़ाई जानी है। ते अम्मा जी हलीमा जवाब दिंदियां ने, फरमांदियां ने जिन्नू छड्ड आईया तुसी यतीम जान के, मैं ते झोली विच पा लिया दिलां दा हबीब जान के। उसे हादी नू मैं सीने ते सजाई जानी आ, ताइयों इन्नी तेज डाची नू दौड़ाई जानी आ। आंदे ने किनू लैके आई है, ते फरमांदियां ने अज दी कोई नहीं मिसाल। जे ईमान ताजा होया ते सुभान अल्लाह कह दिया जे, जिदी कोई नहीं मिसाल बे मिसाल लभ्या। साडा मसलक है। आका वर्गा आया भी नहीं, रब ने बनाया भी नहीं, तो क्यामत तक उची बोलो ओदा इलाज कौन करे, जेड़ा फिर कहना लब के ले आवा कितों है। 10 रुपये फरोजी का मुंडा दे गया, 10 रुपये इलम दी का मुंडा दे गया, लब के ले आवा कितों सोना तेरे ना। अल्लाह फरमांदा मैं इहो जा बनाना ही नहीं, ये अजे भी लभण टुरिया है, इनू 2021 भी लभण टुरिया। ते इधर अम्मा जी फरमांदियां ने जिदी कोई नहीं मिसाल, जाग्या करो जरा, जिदी कोई नहीं मिसाल बे मिसाल लभ्या। मैनू आमलां दी झोली विचों लाल लभ्या, उसे लाल नू मैं सवारी ते बैठाई जानी आ, ताइयों इन्नी तेज डाची नू दौड़ाई जानी आ। हजरात आइए जरा आखिरी गल करना चाहना, मेरे पैगंबर किड्डे सोने बन के आए, आका किड्डे प्यारे बन के आए। जिन्हें जिन्हें मेरे आका दा चेहरा वेखिया, हजरात तो दोबारा नहीं जे किसी पासे गया। आका दे चेहरे दी नूरानियत, आका दा चेहरा एडा खूबसूरत है। अबू बकर ने वेखिया, अल्लाह ने सिद्दीक बना दिता है। उमर ने वेखिया, अल्लाह ने फरूक आज़म बना दिता है। उस्मान ने वेखिया, अल्लाह ने शर्मो हया दा पैकर बना दिता। मौला अली ने वेखिया, अल्लाह ने फाते खैबर बना दिता। ओए बल दे कोलिया ते बिलाल ने वेखिया, अल्लाह ने कोलिया तो उठा के मुअज्जिन मुस्तफा बना दिता है। मक्के वाले बड़े मुकाबले किए, अब्दुल्ला बिन सलाम नू बुलाया, तू मुताला करके आ ते मुहम्मद दे नाल मुनाजरा करना है। बड़िया किताबां लैके अब्दुल्ला बिन सलाम मदीने आए, इंज मजमा लगाते ने, इन्हां चो मुहम्मद कौन है? यारफ मुहम्मद कौन है? वो लगा अगे लंघ जा, जेड़ा पूरे मजमे चो सब तो सोहना होगा ओदा नाम मुहम्मद होएगा। जदों मेरे नबी दा चेहरा वेखिया ते जुबान चो कह दिता लई सब वजहिल कज़ाब, और मैनू मुनाजरे वास्ते भेजा जे, एडे सोहने चेहरे वाला झूठा हो ही नहीं सकता। ओए अपने ते मनदे सन, बिगाने भी मनदे सन। आका लंघे ना ते एक काफला साइड ते बैठा, वो फरमाया खैर जे है जी, साढ़े को पैसे मोगे ने, अगे सफर से जान दे ज़्यादा राह मुक गया, ते आ ऊठ बेचना। तारक मुहारबी ने लिखे है। आका फरमांदे किन्ने पैसे लैने जे? आंदे की दसीए, जेड़ा हुंदा सोंदा ते अद्धे भी पैसे नहीं लांदा। आका फरमांदे ऊठ कोल रखो, ये दसो घर पहुंचो तक किन्ने को पैसों का काम चल जाएगा। जिदा मुर्शद बहुत है सही कोई मैनू। आंदे नहीं बाबे ने क्या ऊठ बेचना, किन्ने पैसे? आंदे ने इन्ने को पैसे ने। आका ने ऊठ दिया मुहारा फड़ी, इधर मेरे वाल वेखना, मुहारा फड़ के ऊठ लैके फरमाया इत्थे ही बवो, पैसे आ जाते ने। पैसे उची बोलो, पै
انہیں کہا ٹھیک ہے جی. آقا ٹر گئے. تے اے کافرے والے بڑے خوش نے. اللہ نے کیسا گا کسٹمر دیتا ہے, جنہیں منگے نے کہندا او نہیں دے دیاں گا. تے بابا جڑا ہی نا پیو وہ ستا سی پرا اٹھیا جکھا ملدا ملدا, انہیں ویکھا اوڑ دی جگہ خالی ہے. تے بلا کے آندا پترو اوڑ کتے جے؟ آندے نے ابا جی مبارک ہووے اونٹ. بولو تے پیسے؟ انہیں کہا جو کہندا جی پیسے میں بھیج دینا. کنیا ویچا جے؟ آندا جو انہیں کہا جننے منگو گے انہیں ہی دے دینا. تے کہندا انہیں کوئی خاندان دا اگے پیچھے دا پتہ جے؟ اے نہیں. تے کہنے لگا گن کے لے آ جے, لے آ جے پھر پیسے جنہیں دینے جو نہیں. اور بابے نو کی پتہ ہے کہ سودا کدے نال طے ہویا؟ غنی صاحب بابے نو کی پتہ ہے یہ سودا کون کرنا والا ہے؟ یہ تے اپنے منہ دیاں برکیاں مریداں نو کھوان والا ہے. بابا پریشان ہے, یہ سارے پریشان ہے. اے بابے دی جڑی بیوی ہے پرا خیمے وچ بیٹھی ہے تے کہندی وی اوراؤ کیوں پریشان ہو؟ کہنے لگے او جڑا بندہ آیا اونٹ لے کے چلا گیا تے او پیسے کہندا بھیج دینے آ, او دے ابو دا نہیں پتا, دادے دا نہیں پتا, خاندان دا نہیں پتا. تے پتہ کی آندی ہے؟ چپ کرو, جو او نہ آیا تو پیسے میں دے دیاں گی. اچھی کہہ دو یار, لوکی نچ دے ٹپ دے نہیں شرماندے. تسی یہ کہ سبحان اللہ کہاں تو بھی شرماندے, اچھی کہو سبحان اللہ. یہ گلاں مولوی فضر ماندیاں نہیں سنا رہا, یہ تو انہوں کسے دنیا دے مولوی دی گل نہیں سنا رہا, آمینہ دے لال دی گل سنا رہا. کردار مصطفیٰ کی ہے. انہیں کہا میں دیاں گی, تو جاننی ہے؟ انہیں کہا جاندی نہیں, پر ایک گل ہے سودا تسی طے کر رہے سو تے نگاہاں میریاں او دے چہرے تے سن. اس رب دی قسم ہے ایڈے سونے چہرے والا فراڈیا نہیں ہو سکتا. اجے انی گل حضرت انس بن مالک آئے, وہ بھی سودا تسا دیتا اونٹ جی, اے لو پیسے. انہیں پیسے ویکھے تے سر تو گٹھی لا کے فرمایا اے لو کھجوراں ساڈے مرشد نے تحفہ کلیاں نے. انہاں کہا مرشد؟ انہاں کہا ما کان محمد ابا احد من رجالکم, اے خاتم النبیین نے پورے دا پیرا قبیلہ میرے محمد دا چہرہ ویکھ کے محمد دا مرید بن گیا. میرے آقا دا حسن کوئی معمولی گل سی؟ ایویں نہیں مائی حلیمہ کو لائیاں بیبیاں. آندی حلیمہ اگے تیرے گھر وچوں رون دی آواز ہوندی سی, اج کل نہیں آندی. فرمایا چپ کران والا جو آ گیا نہ کیا جے سبحان اللہ, چپ کران والا جو آ گیا. تے آندے نے علیمہ اگے تیرے گھر وچوں ہنیرا نہیں سی مکدا, ہن تیرے گھر وچوں چانن ہی چانن ہے. او دی وجہ کی ہے؟ تے کہندیاں نے اللہ نے سونے چہرے والا جو دے دیتا ہے. تے کیڑا دیتا ہے؟ 100 گز رسا سرے تے گنڈ. میں آخر دے اندر ترجمہ کر دیاں جے اجازت دیو تے ترجمہ کر دیاں. دیندی لوری شیما کیوں جی سنا دیا. اللہ قاری عبدالحفیظ صاحب دی عمر چ برکت فرمائے. اچھی کہہ دو آمین, کہہ دو آمین. حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حفیظہ اللہ نے کمال ترجمہ کیتا ہے, اور اللہ قاری صاحب نے صحت نہ لمبی عمر عطا فرمائے. ترجمہ بھی قاری دا کمال ہے تے قاری دا قرآن پڑھنا بھی کمال ہے. جو سبحان اللہ اچھی کہو تو میں گل سناواں, اے جو نہیں اچھی کہو سبحان اللہ. قاری صاحب دا قرآن پڑھنا نون والقلم وما یسطرون. جی ایڈی ٹھیالی سبحان اللہ کہنی ہے نا تو میری آیت واپس کر دو پھر. ایک باری اچھی کہو سبحان اللہ, پتہ لگا نا ماشاء. سنو ذرا, نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ.
لوری شیما میرے آقا نو عمل آ گئی ہے دیندی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب کے لانا محمد فرما کے دیندی لوری شیما سنیے سنیے دیندی لوری سنا کے گل مک لگی ہے پر تسی توجہ کرے آج ذرا دیندی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب کے لانا محمد فرما کے سوریا جا کے فرما دیا جھولا جھلان دی نالے منگ دی دعاوا جھولا جھلان دی نالے منگ دی دعاوا اے دے انام لکھ دے اللہ اے دے انام لکھ دے میری آساوا مالے جوانی لمبی عمر او پاکے یا ربی اب کے لامنا محمد فرما کے پڑھو حضرہ میرے لال ایمان تازہ ہو جائے ذرا پڑھو ذرا دیندی لوری شیم اللہ جڑا تیرے نبی دے پیار وچ بولے اللہ جڑا تیرے نبی دے ذکر وچ بولے اج ستیانو مدینے والے دا دیداری کروا دیویں تے یا اللہ جڑا پھر بھی نہ بولے انہوں زاسف زرداری دا کرا دیویں ان میں ویکھنا کدا دیدار کرنا بولو ذرا دیندی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب کے لامنا محمد فرما کے سنیو ذرا شیما فرما میرا اے ویر مینو بڑا ہی پیارا ہے پاویں نہ مانے چمیا پھر بھی ہم نارا ہے کچھ دی ڈوری ویرا جھولے وچ پا کے کھچ دی ڈوری ویرا سما سامنے جے کھچ دی ڈوری ویرا جھولے وچ پا کے یا ربی اب کے لانا محمد فرما کے تو فرما دے نسلو نہ چاچے بابے شک نہ کائی اساتے تامی جندڑی اس دے نام ہی لائی لوٹ لئی خدا دی خدائی لوٹ لئی خدا دی خدائی پیار محمد نال پا کے یا ربی اب کے لانا محمد فرما کے اگلی گل سنیں گے دھیان دینے کہندی شیما ویرے مول نہیں لب دے اللہ جنہ پہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما دے اللہ جنہ کول بیٹے نہیں اپنی رحمت نہ بیٹے دے دے کہ اللہ جنہ تیاں دیتیاں نہیں انہاں دی تیاں دے نصیب چنگے کر دے کہندی شیما ویرے مول نہیں لب دے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے اللہ اللہ سب نو ویر دیوی فضل فرما کے یا ربی اب کے لانا پڑھو ذرا دیندی لوری شیما جھولا جھلا کہتے آخری شعر سنیا جے فرما دیا نے جنہ دے ویر چھوڑ گے پہنا پیاریاں جنت الفردوس پہنچے مار اڑاریاں اللہ سبنو صبر دیوی اللہ سبنو صبر دیوی فضل فرما کے یا ربی اب کے لانا محمد فرما کے دیندی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب کے لانا محمد فرما کے میرے آقا سب نالو سونے اور ایدی ہی وجہ کہ جیڑا میرے پیغمبر دا ایک وجہ چہرہ ویکھ لیندہ ہی دوبارہ جان جو گا نہیں سی رہندہ کافر اس سے گل تو ہی پریشان سن حضرات میرے مصطفیٰ سب تو حسین
جو مضمون دیتا گیا حسن و جمال دے لحاظ نال اللہ نے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، منہ سے جو بولتا ہے قرآن اس کی تفسیر ہے، دنیا حیران ہے مصطفیٰ کا چہرہ دیکھ کر، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ اللہ سانو سچے سونے نبی دے نال سچا پیار نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔